اج آمنا دے چندے تشریف یاوری ہے، اج آمنا دے چندے تشریف یاوری ہے، ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے، اج آمنند چندی تشریف یاوری ہے، سارے نبی خدا تو منگ دے گئے دعائی، یا رب اسان امتی محبوب دا بنائی، رب نے ہے تین بخشی کیسی پیمبری ہے، رب نے ہے تین بخشی کیسی پیمبری ہے، اج آمنا دے چندی تشریف یاوری ہے۔